اے دنیا زن خیز پلیتی کتنی مل مل دھوئے ہوں دنیا کارن عالم فاضل گوشے بے بے جس دے گھر وچ موتی دنیا اوکھے گو کر سوور او جنہ ترک تھی دنیا کی تیا حضرت باہو او باگر نکلے کھولو کل نفس ذائقۃ الموت پروردگار عالم نے ارشاد فرمایا ہر ذی جان نے موت دا ذائقہ چکھ لینا ہے ہر ذی جان نے موت دا ذائقہ لے لینا ہے میں دوستو تواڈی بارگاہ وچ ایک عقیدے دی بات کر دیا عورت دا خاوند سخت ہووے رمضان المبارک دا مہینہ ہووے علماء فرماندے نے عورت نو ڈر ہووے کہ میری اگر نمک مرچ سالن وچ زیادہ یا تھوڑی ہو گئی میرا خاوند مینوں متنبہ کرے گا میرا خاوند مینوں ڈانٹے گا او دے لئی شرعی اجازت وے او سالن نو چکھ لوے چکھن تو بعد تھک دے وے او دا روزہ ٹوٹے گا نہیں اگر عورت روزے دی حالت دے اندر سالن نو چکھ کے اگر تھک دے وے او دا روزہ نہیں ٹوٹدا ایک مومن جڑا موت دا ذائقہ چکھ لیندے پھر او دی حیات بھی نہیں ٹوٹ سکدی خدا دی قسم ہے جے میرے جے گناہگار دی حیات ٹوٹ نہیں سکدی پھر نبیاں دے تاجدار دی حیات کیویں ٹوٹ جائے گی ایویں نہیں بریلی دے بابے نے آکھیا تو زندہ ہے واللہ تو زندہ تو زندہ ہے واللہ تو زندہ بریلی دا بابا قسم اٹھا کے کہہ رہے ہیں کملی والے یا تو زندہ ہے قسم اٹھان دی ضرورت کی پیش آئی ہے بریلی دے بابے نے انکار کرنے والے دے سامنے قسم فرما کے آکھیا کائنات والے ہو جڑا ساڈا نبی ہے وہ کل بھی زندہ سی وہ اج بھی زندہ ہے وہ قیامت تک نہیں بلکہ قیامت تو بعد بھی زندہ رہے گا تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ لا میری چشم عالم سے چھپ جا پروردگار عالم نے ارشاد فرمایا ہر ذی جان نے موت دا ذائقہ لے لینا اپنا ہووے بیگانہ ہووے دیوانہ ہووے کوئی منافق ہے کوئی عاشق ہے کوئی مومن ہے کوئی کافر ہے پروردگار عالم سارے انہوں رزق عطا فرما رہے ہیں خدا دی قسم کوئی انہوں سجدہ کر دے انہوں بھی رزق عطا کر لے ہے جڑا او دا منکر ہے انہوں سجدہ نہیں کر دا رب العالمین انہوں بھی رزق عطا فرما رہے ہیں انج کر کے کہہ لو جڑا انہوں اکبر من دے انہوں بھی رزق عطا کر رہے ہیں جڑا انہوں اکبر نہیں من دا انہوں بھی رزق عطا کر رہے ہیں میرے نبی دے دیوانے
انج کر کے کہہ لواں اپنا لہجہ بدلنا چاہنا یارو جڑا یزید نو من دے اونوں وی رزق عطا کر دے جڑا حسین دے نعرے لاندے اللہ اونوں وی رزق عطا کر لے خدا دی قسم جڑا چن سورج ستارے سیاریاں نو پوجے اللہ اونوں وی رزق عطا کر لے او جڑا پتاں نو پوج دے اللہ اونوں وی رزق عطا کر دے تے جڑا اللہ دی بارگاہ وچ 5 ویلے آ کے سجدہ ریزی کر دے اللہ اونوں وی رزق عطا کر لے رب دی مرضی ہے بے شرق و غرب جنوب و شمال جتنے بھی کوئی وس دے میں اونوں وی رزق عطا کرنا جڑا مینوں من گیا او دا وی رب میں واں جڑا میرا منکر ہو گیا او دا وی رب میں واں جویں رب رزق ساریاں نوں دے رہے ہے اسی طرح رب ذوالجلال نے موت بھی ساریاں نوں دینی ہے جویں خالق ساریاں دا وے اسی طرح رب ذوالجلال موت بھی ساریاں نوں عطا فرمائے گا خدا دی قسم جڑا اونوں من گیا ہے اونوں بھی موت دے دے گا جڑا او دا انکار کرنے والا ہے رب اونوں بھی موت عطا کر دے گا میرے نبی دے دیوانیوں اے دے اندر کسے مسلک دا اختلاف نہیں کسے مذہب دا اختلاف موجود نہیں میرے نبی دے دیوانیوں جڑا بھی مذہب جڑے بھی فرقے دے نال کوئی تعلق رکھ دے وہ یہ ضرور بات ایگری کرے گا موت نے آونے اگر کوئی پکے کلیاں وچ نہیں ہوے گا فی بروج مشیدہ موت اتھے بھی آ کے اچک لوے گی دنیا تو چلے آ جانے ایتھے بیٹھ نہیں رہنا موت نے آ جانے اے وکھری گل کوئی روڑ دین دے کوئی ساڑ دین دے کوئی بغیر جنازے تو دب دین دے کوئی ساڑن تو بعد او دی راگ پانی وچ بہا دین دے کوئی ایسے جڑا عزت دے نال غسل دے کے کفنا کے عزت و آنر دے نال کندیاں تے اٹھا کے قبر وچ چھوڑاں دے اللہ دی قسم مر سارے نے جانے میرے مرن وچ تے داتا علی حجویری دے جان وچ بڑا فرق ہے زید عمر بکر چلا جائے خواجہ جمیری دے جان وچ بڑا فرق ہے او یارو میرے علی نو موت آئی ہے پر انہاں دی تے میری موت وچ بڑا فرق ہے اللہ دی قسم ہے مولا علی نے بھی موت دا ذائقہ چکھے ہے علی دی موت تے میری تیری موت وچ بڑا فرق ہے عثمان غنی دے وصال وچ بڑا فرق ہے حضرت عمر فاروق تے دیگر انساناں دے وصال وچ بڑا فرق ہے او یارو ابو بکر صدیق دی کیسی موت ہے جدوں نبی دی بارگاہ وچ جنازہ آیا ہے جناب والا میت ابو بکر دی آئی ہے غلامان مصطفیٰ نے آکھے ہے کملی والے تیرا یار ابو بکر آیا ہے قبر وچوں آواز آ گئی ادخل الحبیب الی الحبیب لیاؤ ذرا یار نو یار نال ملا دے وا اللہم صلی علی محمد